خطاب کے لیے دعوت دیتا ہوں وکیل اہل بیت، وکیل صحابہ، شہزادہ اہل حدیث، نوجوانوں کے دلوں کی دھڑکن، محبوب عوام حضرت مولانا ناصر مدنی صاحب، مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان، بداری کا ثبوت دیجیے۔ آنادی بلان سدھیا کیتا کیٹاں دے بڑے رہی سی پتر بیٹھ کے تینوں کی چمونے لڑے ہیں تھکے یار کھڑا ہے چھپن چھپر انہیں کے کھوتا کٹنگ کرائی ہے وہ نائی کے دام اترا جنہیں تینوں اچھا اس سے ہم کی بیٹی ہوتا ہے نہ کھڑے اپرو انڈیاں کٹنا پھر ماما جی میرے پاس تنوں ہوش نہیں ہوں ہوش کٹا ہے ساری رات کو بیلت لگ رہے ہیں جنہیں بیٹھے ہوئے آپ گفتگو سن لیے میں تاریخ آواز پوری گلی کے دنیانا چاہنا اتر رام میں بہنا تو کسی اس کو ڈگنا رکھتے پروگرام جانا کیا ہم نہ بہنا کتنے شیر سے چڑھ کے بہرے گئے بیٹھ جا پتر بیٹھ رہے جڑے ہوئے اللہ جانا میں شارہ کروں گا پوری گلی گون جاوے ماں دے دو دی طاقت دے زور نہ بولنا پتہ لگ جے شیر خدا دے پڑھنے والے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے رب دی سوہن کا ہمت دی دا کہنے میں حسین وچوں میرے جو حسین آلے محمد دی محبت ہے اللہ جنہ لوگ کی داستہ لا کے تھاکے نے آئے جنی تھکے آل محمد کا ذکر دساں دینا دا متاج نہیں اسی ہر ویلے کرنے ہیں میری بجر کے محمد والے محمد میری ظہر کے محمد والے محمد میری عصر کے محمد والے محمد میری مغرب کے محمد والے محمد میری عشاء کے محمد والے محمد میری تہجد کے محمد والے محمد میری جمعے کے محمد والے محمد میری شراق چ محمد والے محمد میری چاشت چ محمد والے محمد میرے جنازے چ محمد والے محمد میری دعا چ محمد والے محمد او نماز نہیں جدے چ محمد والے محمد نہیں اے ساڈا عقیدہ ہے ٹھوک وجا کے کہنے جڑے حسین دے قاتلاں دا دفاع کر دینے ساڑھے دل چنا واسطے کوئی جگہ نہیں ہاں جی جی میں حکومت کو غریباں نہیں کوئی جگہ نہیں نا ہاں جی غریباں واسطے کوئی جگہ ہے بھی کوئی نہیں ہے تے اس سے طرح ساڑھے دل چ حسین دے دشمناں واسطے جگہ کوئی ہاتھ کھڑے کر کے بولو حسین دے دشمناں واسطے جگہ نہیں جگہ ہے بھی بیٹھ جو آل محمد دی محبت تے آل محمد دے دشمنہ دی محبت تے ایک جگہ نہیں رہ سکتی بیٹا تیان میرے بڑے جیڑا لے عرض کرنا چاہ رہا مسلمانوں آل بیعت دا ذکر خیر سننے والوں دیگر مذہب باتوں آنے والوں آل بیعت دا ذکر کرنا آئیں جنہوں سید آدھیں دیتے مسلمانوں عرض کردہ مہمان بنا کے لٹیا گیا سید 18,000 کھاتا ہے نہیں میرا حسین گیا نہیں گاؤ کون کہتا ہے حسین کربلا کیا لینے گیا حیاء نہیں آندو عام صحافی دے بارے قانون بنایا کہ جڑا نبی دے زیارت جرا کرے انہوں جناب کفر دا فتوہ لانا میں حیاء کر حسین جنت دا سردار آؤ او دے کربلا جانتے جرانا کر حسین دے کربلا جانتے جرانا کر حسین کونی جدی شہادت دی خبر کملی والے نے دیتی ہے عرض کرنا چاہ رہے ہمیں 18,000 قد جدو امام نو آئے نہیں مسلمانوں عرض کرنا چاہ رہے ہمیں میرے سجنوں تے متروں آل اتحار نو ماننے والوں صدو قابلہ سیدہ چلے آئی مکہ مکرمہ جا رہے آوے ادھر مدینہ طیبہ تو نجی 72 آدمیاں تے مشتمل قابلہ چل پہ آوے جنوے سید آدھیاں دا قابلہ چلے آوے لوکاں دیاں جدو اجڑن دیاں تور جاندیاں نے پکے
امام زین العابدین رو رہے نے جدو میدان کربلا ہے میں 10 محرم دی یاد تینوں ہاتھ جوڑاں گا محرم دے دوستا دن سارے اچھے نے پر 10 محرم دی یاد کدی سارے جیانوں بٹھا کے حسین ابن علی دی دنوں دی مظلومیت دا تذکرہ کریا کر جنہ ظالمان نے اس رات سجدہ دے کر دے اندر اندھیرے ڈالے نے کوفیاں دے گران چے خوشیاں ہو رہیاں نے آنو محمد دوستاؤ کٹے پڑے نے زین العابدین گرب دے پینے اپنے ویران دیاں لاشاں ویک کے اپنے بابے دا لاشاں ویک دے پینے جدو امام زین العابدین علی آباد علی ابن حسین دا پتر زین العابدین جدو بیمار کربلا 32 سال دی مرے کڑیل جوانے مگر بیمار دا نسلی بخار دا عالمی ہو زمین تے گردے نے اٹھتے نے مسلمانوں لوگاں دے پتر اپنے باپ دی میت دا نجی کندہ دین دے نے اپنے ابو دے لاشے نو کندہ دین دے نے گسل دین دے نے نال چل دے نے مگر انہاں ظالمانے ویخ نبی دی آل نو کیسا توڑے آوے اگے سر حسین چلے آوے پچھے نبی دی آل چلیے زین زیدہ زینب چلیانے ملکانی گلی دے اندر مائی دی چکی بولے دی چکی دے اندر پر آتنیاں تو جاوے پہنا بے ہوش ہوندیاں نے 4 پائیاں پھڑ لیندیاں نے بے ویرو منو پتا منجی واپس ہونی ہے ادھر سجدہ زینب کربلا اندر سجدہ سکینہ کربلا اندر مظلومان کربلا دا تذکرہ سننے والو خاندان رسول دا ذکر خیر سننے والو عزیزان من او دل نہیں جدے چ حب حسین نہیں او مذہب نہیں جدے چ حب حسین نہیں گو حسین نو مٹان والے خود مٹ گئے حسین مٹ کے نہیں کٹ کے بھی زندہ باد ہو گیا حسین نو مٹان والے ابن زیاد دی قبر دا نشان نہیں ملے گا مرد قبر دا نشان نہیں ملے گا سیٹ تے تھوڑا کے پیزرہ سونڈل نو میرے نہ سٹیس ہے عرض کرنا کو بہن علی جگہ میں اللہ جاندہ ذرا توجہ میرے وال آل نبی نو ماننے والو مبر صادق نبی دا کلمہ پڑھنے والو جدو سرکار مدینہ نو ماننے والو ایتھی چل جدو سرکار مدینہ دا کلمہ پڑھنے والو نواسا رسول دا قافلہ میدان کربلا دی طرف جا رہا ہے میں جاننا میں میرا حسین بلایا گیا ہے میرا حسین مہمان گیا ہے مہمان بنا کر دھوکے سے لوٹنے والو آؤ نبی دی آل ذکر خیر کر جاؤں خاندان رسول دا ذکر کر جاؤں جدو سید کربلا ول جا رہا ہے میری امام علی مقام دا قافلہ کربلا پہنچ جا پیا ہے ادھر مسلمانوں 7 محرم تک مذاکرات نہیں جدو امام دا گھیرا کوفی فوجاں نے قتل لے آوے سید زادیاں دا گھیرا کوفی فوجاں نے قتل لے آوے جدو دوستا 18,000 خاتائے نے کوفی والے خاموش ہو گئے نہیں انا للہ و انا الیہ راجعون ادھر یکم محرم نوزر حج نو امام مکرمہ تو چلے نہیں ادھر جدو یکم محرم دا دینے میں مدینے جاؤں اکھاں چوان سما جان دینے جدو مستے مکات آن دیئے آن دینے حاجیو احرام بن لو جنہ عمرہ کرنا میں جڑے عمرہ کر کے آئے نے جان دینے جدو مستے نبی مکات جو محرام بن کے گاڑی چے بیٹھی داوے گڈی دا ڈرائیور محب پڑھ کے اعلان کر دے حاجیو آخری سلام مدینہ تو رسول نو کر لو پھر پتہ نہیں مدینہ آنا نصیب ہونا کہ نہیں آج مدینے تو جدا ہو رہے ہوں مدینہ پاک دی حدود تو باہر نکل دے پہ ہوں میں دیکھیا لوگوں کسی دی گل نہیں کر دو پتھر دل میں روندے وے کے میری آنکھاں روئیاں انج روندے نے جویں بچے روندے نے مدینے دی جدائی برداشت نہیں کر دے جاؤ ابن زیاد دنیا دے کتے آؤ لان کھٹلی شمر دنیا دا کتا سی ابن زیاد دنیا دا کتا سی یزید کرسی دا بکھا سی لانت کھٹ لئی نبی دی آل نو ستا کے حسین نو مدینہ چھڑا کے لانت کھٹ لئی ظالمانی جنہ دھوکے نال خط بیجے نہیں 18,000 خط امام آئے نہیں آقا جلدی آ جاؤ جرا سوچنا اے تے علی دا بچڑا جان داوے اے تے زہرا دا لال جان داوے مدینہ پاک کے چھڑے آوے گا پکڑ کے جاری روزے والی کر دی عرض سکینہ کملی
والے آؤ چھوٹے چلے آئے تیرا شہر مدینہ جدو میرے امام دا قافلہ مکہ مکرمہ پہنچے آوے ادھر امام مسلم دی شہادت واقع ہو چکی ہے دونوں شہاد شہید ہو چکے نے امام مسلم دے دونوں بچڑے نے جدو قاضی شرح تو چل دے حارث دے گھر پہنچے نہیں میں باپ بڑے تسلسل دے نال واقعہ کربلا دے اندروں مظلومیت بیان کر کے اجازت جاواں گا وہ ایک سجدہ تے کنا ظلم ہویا وے کشمیر دا ظلم بیان کرنا میں ممبر رسول دے تے فیصلہ بات جو ظلم ہوئے مولوی بیان کرنا میں علی دے بچیاں نے تیرا کیا بگاڑیا وے آل محمد دے خاندان نے تیرا کیا بگاڑیا ہے کہ جنہ آل بیت دی مظلومیت بیان نہیں کر دو انہا للہ ہوئینا لہراجن مسلمانوں آ نقشہ سمجھا جاؤں آل بیت دا چوکی دار آیا ہے عزیزان من امام عالی مقام جدوں دوستہ مکہ مکرمہ تو کربلا جا رہے نہیں صدر امام مسلم دے دونوں بچے شہید ہونے واسطے مسلمانوں قریب نہیں ادھر امام مسلم شہید 9 ذوالحج نو ہوئے نہیں ادھر امام دوستہ شہید ہو گئے نہیں ادھر دونوں بچڑے امام مسلم دے نہیں ادھر حارث دے گھر دے اندر نہیں ادھی رات دا بکھا بچے بڑبڑائے ابو جی ابو جی ابو جی جدو بچیاں دے آوازیں سنے نہیں حارث اٹھیا میرے گھر چ شور کا دائی کہندی وے سو جاؤ وے ہمسایاں دے بچے نہیں مگر حارث اٹھیا ننیاں صورتاں سونے چہرے نہیں سید دا چہرہ بڑا سونا ہوندا وے سید صورت دا بھی سونا ہوندا ہے میرے بچوں میرے دوستوں بزرگوں بھائی انس اکرم صاحب خادم صاحب ملک عبدالرشید میرے بھائی بلاؤ بھائی نبی حیا صاحب دیگر دوست آباد آیا امین جنہیں آئے جے سجنوں ایک گل عرض کرانو دونوں بچے نے مظلومہ نے کربلا دی کی داستان دسوں خدو امام مسلم دے بچے نے حارث نے پوچھیا کون جے کہنے نے تھانو کی پوچھ داویں اسی مسافر ہوں سجڑے ہوئے ہوں نبی دے شہر تو جدا ہوئے ہوں ابو دا لاشانی تک آوے اونا ظالمانے ساڑھے ابو نو شہید کر دیتا وے مسلمانوں جنہ دا نبی کوے بے زبان نوئی دنیا دیتے نہ جی کٹنا بے زبان نو زبا کرنائی پانی وخا کے کرنا میں اس نبی دی آل نو پیاسا شہید کی دا گیا وے اس نبی دی آل دے ظلم میں جس نبی نے کیا کافر دے بچے تھے ویرام کھانا میں آج اس نبی دی آل دے بچڑے نہیں ہار سکے بڑے آئی بولو کون جے کوئی عطا پتا دسو ہند یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے انہا للہ ہوئی میرے راجن ہار سکے بڑے آئی کہندہ میں دنیا دیتے تانو لابدہ کرنا میں ہار سکے بڑے آئی کلا اسالکم علیہ اجرن الا المودتا بالقربہ میرے نبی نے فرمایا دی میری آل نہ پیار کرے آجے میرے قریبیاں نہ پیار کرے آجے جدو سیدزادیاں نے بد سلوکی ہون لگی ہے ظالم نے تھپڑ اٹھایا ہے بی بی دی ہاں نکلی آندھی اوے ایتھے گلی چے کوئی یتیم نو مارے تے تینو مینو برداشت نہیں ہوئے گا وہ تے آل محمد دے یتیم نہیں وہ تے مسلم دے بچڑے ہوئے شہزادے میں تیریاں میری آنکھاں رو گئیاں نہیں میں سناریاں میں تو سر رہیاں میں تے درد نہ رو گئیاں جرا دیکھ دے صحیح نہ آندھی ہے جدو بی بی آرے آئی حارث نے تھپڑ مارے آئی آندھی ار سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ ہر سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے بات محکمگی نظر آتی ہے ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ کرا بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے بات محکمگی نظر آتی ہے جڑے ہار سکے
بڑے آویں تلوار پکڑیے بڑا بولیا کیا کریں گا میں انعام و کرام لواں گا ابن زیاد نے اعلان کیتا وے میں آل محمد دے بچیاں شہید کراں گا مسلمانوں انا للہ و انا الیہ راجعون جدو تلوار لے کے اگے بڑے آویں ہار سامنے دنیا دا کتا ہے لالچی سی بے ایمان سی ابن زیاد دا انعام لین واسطے حوض کوثر دا جام گواہ بیٹھا وے نانا رسول دا پیار گواہ بیٹھا وے آل محمد دی محبت گواہ بیٹھا وے جڑے اگے بڑے آویں بڑا بولے آئے میری آخری خاص منگنی میری آنکھاں دے سامنے پہلے مینوں ماری میرے ویر نوں نہ ماری میرے ننے ویر دا لاشا میں تو ویکھیا نہیں جائے گا مسلمانوں عرض کرنا چاہ رہے آویں بڑے بھائی نے چھوٹے نوں گل نہ لایا ویں ہاں ننیا ویراؤ گل نہ لگ جاؤ ابو والا پیار دے دیو دنیا دے دے ویر ویران دے اے شیر میں بڑا درد ہو رہے جدو آل محمد دے بچڑے نہیں ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں بڑے نے چھوٹے نو کلاوے چلے آویں میں تنوں واقعہ کربلا چوں اصلاح معاشرہ دے جاواں بڑے برا نو سلوٹ ماریا کر لوگوں باپ مر جاویں بڑے برا سکول چھڑ دین دینے ہیڈ ماسٹر آن کے کہندا وے بچیا میٹرک کر لاؤ ماسٹر جی اسی یتیم ہو گئے ہو میری ماں کہندی ہے پتر یتیم پال لاؤ چھوٹے پڑھاواں نو پال لاؤ ماسٹر جی میں قربانی دے چکے ہوں میں اپنے فیوچر دی قربانی دے چکے ہوں پترو جا کے وڈیاں پڑھاواں نو گل نہ لا لو سلوٹ مارے آجے اللہ جاندا وے غریب پڑھا وڈا ہوئے رات دے اندھیرے چ جایا کر لے آؤ میرے ویرے آؤ سانو پتر بناؤ کے پالن والے آؤ اج تیرے تے ماڑے دن نہیں تے آنو دنیا دے تے تو قربان کیتا وے جوان کر کے پالے آئے اپنا مستقبل قربان کیتا ہی تے آج پتر بن کے وکھا دئیے وڈیاں نو گل نہ لا لو وڈے برا قربانیاں دے دین دئی میں ویکھیا لوکو اولاداں نہ جھگڑ کے چھوٹے برا پال لیندے نے بیویاں نہ لڑ کے برا پال لیندے نے بہنا پال لیندے نے کلا ہاتھی تو نہیں ہو سکدا سجا کھبے نو توندا او ویرا باج ناصر مدنی کون کسے نو روندا جڑے کلاوے چلے آیا میں آؤ ویراؤ ابو والا پیار دیو مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں وڈیا پراواں نال ضد نہ کریا کر وڈیا نہ ونڈی نہ پایا کر وڈیا نال پیار کر لیا کر عمر لا دین دئی چھوٹے بڑا پالن دے پر چھوٹا اٹھ کے آکتا میں تو کیا کریں اسی اپنی جون مرضی نال جوان ہوئے ہوں نانا کلیجہ پھٹ جاندئی وڈے قربانیاں دے دیندے نہیں مسلمانوں آ نقشہ تیرے سامنے رکھ دیوانوں جدو خاندان رسول دا ذکر آوے مظلومان کربلا دا ذکر ہے مسلمانوں جڑے گل نہ لایا لے ویر حوالے رب دے لے ویر ذرا دس اپنے ابو دے لاشے تو بچھڑے ہوئے نہیں ابو دا لاشا دیکھ نہیں سکتے برا دے گل نال برا لگایا وے لے ویر حوالے رب دے میلے 4 دنان دے اس دن عید مبارک ہو سی جس دن پیر ملانگے جڑے آلے بیت دا ذکر خیر کر رہے ہیں سیدزادیاں نو ماننے والو دونوں شہداء شہید ہو گئے نہیں ادھر 10 محرم دا دن قریب آ رہے ہیں یکم محرم نے امام جڑے میدان کرب و بلا پہنچے نہیں ہزاراں کوفیاں دا لشکر گھیرا کر لیا ویں پوچھیا کیڑی جاویں بھائی جان حسین دا ویر عباس بولے آویں کمرے بنی ہاشم حضرت غازی عباس علمدار بولے نہیں اپنے ویر دے خیمے آندی علمداری کرن والا عباس بولے آویں کمرے بنی ہاشم بولے آویں اپنے باطن دا ویر بولے آویں جڑے کھڑا ہوئے بھائی جان
میدان کربلا میں فرمایا ڈیرے لگا دو اے ہو میری آخری آرام گاہ میں میرے نانے نے فرمایا جی ام سلمہ ابھی ابھی جبریل آیا ہے کون کہتا ہے حسین دی شہادت آنسو بہانا جائز نہیں فرمایا ام سلمہ ابھی ابھی جبریل آیا ہے زلفاں بکھریاں نے اکھاں دیاں انا دی لڑیاں ہجواں دیاں نے کملی والے دے چہرے تے ہر والے تبسم رہندا دی حضور دے چہرے تے مسکان رہندی دی مگر اج کملی والا غمگین ہو گیا وے ام سلمہ عرض کر دیاں نے آقا جی مومناں دی ماں بول دیاں نے اج چہرہ غمگین ہے اج زلفاں بکھریاں نے چہرے دی رنگت بدلی ہے ام سلمہ ابھی ابھی جبریل آیا ہے مینوں خبر دے کے گیا ہے میرا بچڑا حسین شہید ہوئے گا کربلا دی مٹی دکھا کے گیا ہے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میریوں بہنوں مینوں سنائیاں جے 10 محرم دی رات کدی ویکھیا کر زینب کسویر دی میت کول بیٹھی سی نہ کوئی لاشا قریب خیمے چ سیدی دی تڑپدی پئی ہے پیراں دیاں لاشاں بکھریاں نے 72 لاشیں بکھرے نے سر نیزے چڑھ گیا وے او تی کیویں بیٹھی ہوئے گی جدوں دوستا 7 محرم دا دن سید مذاکرات کر رہا وی کوفیو جان دے جے میں کون ہوں میں اپنے نانے دے کندیاں تے سوار ہون والا حسینی مگر ظالم منکر ہو گئے سب مکر گئے نہیں 7 محرم نو پانی بند ہویا ہے شمر کہندا کتے پانی پی سکدے نہیں بلے تے ہے پانی پی سکدے نہیں یزیدی تے پانی پی سکدے نہیں پر نبی دی آل تے پانی بند ہے جدو 7 نو سید تے پانی بند ہے 8 نو سید تے پانی بند ہے 9 نو سید تے پانی بند ہے انا للہ و انا الیہ راجعون عرض کرتا کنہ تے پانی بند ہویا ہے میں کہنا زور ہوندیاں زور نہ لایا وہ بیٹھے من رضائی دنیا یتوں پیاسے تر گئے حوض کو سردے سائیں جڑے آلے بیت دی مظلومیت بیان کرنا یا میں مسلمانوں 7 محرم دا دینے جدو ابن زیاد دا سپائی شمر پلید آیا میں لعین بیمان آیا ہے نہر پرات تے پارا لا دو نبی دی آل پانی نہیں پی سکتی علی دے لال پانی نہیں پی سکتے زہرہ دے بچڑے پانی نہیں پی سکتے نبیان دے سردار دے دوترے پانی نہیں پی سکتے جڑے مسلمانوں 7 نو پانی باندے 8 نو پانی باندے 9 نو پانی باندے میرے عباس کھڑے نے علمدار لے کے خیمے آگے علمدار حسین کھڑے نہیں پرچم حسین لے کے کھڑے نہیں علم حسین لے کے کھڑے نہیں اندر دنیا جو حسین دی بہن زینب بیٹھیاں نے حیدر قرار دی بچڑی بیٹھی ہے سیدہ فاطمہ دی دی بیٹھی ہے حسین دیاں بیٹھیاں نے آل محمد دیاں عورتاں بیٹھیاں نے جدو دوستا پانی باندے میں بخاری چے پڑے آویں ایک امام بخاری نے لکھے آویں کنجری کتے دے بچے نو بلکدا وے کے آویں ویکھیا پیاسا گلر بلکدا پہ آویں کپڑا اتاریا سرے تو کپڑے دی لاج بنائیے خودی دا بوکا بنایا ویں خوہ چو پانی کٹ کے کتے دے منہ لایا ویں آسمان تو آواز آئی نی کنجریے گناہگار ہو کے بے زبان تے رحم کھاتا ہی میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاواں مگر انہاں یزیدیاں دو انہاں شمران دو انہاں ابن زیاد دے سپائیاں نو کیڑے نال تشبیح دیواں میرا کلیجہ ہلدا وے اللہ دی جگر ہلدا وے مسلمانوں قیامت کیوں نہ قائم ہوگی ایتھے نبی کریم نے فرمایا بے زبان بھی ذبح کرنا ہی جانور بھی ذبح کرنا ہی انہوں پانی وکھا کے ذبح کرنا ہی انہاں ظالمانوں کدے نال تشبیح دیواں انہاں نالوں وہ کنجری چنگی نکلی جڑی کتے دے بچے نو پانی پیا کے نہ بخاری چ لکھوا گئی نہ بخاری چ آ گیا ذکر بخاری چ آ گیا عرش والے نے جنت دے دیتی انہاں ظالمانوں کیویں کلمے والے مننا جنہاں نبی دی آل پیاسی شہید کر دیتی ہیں جنہاں دا نانا ایک کوے جانور بھی ذبح کرنا ہے مسلمانوں ذرا سوچو دے صحیح نا ظلم دی انتہا ہو
ہو گئی ہے مظلومان نے کربلا دے تے ظلم دے پہاڑ کرا دیتے نہیں انا للہ و انا الیہ راجعون میں قرآن دیاں 32 تفسیراں دا مطالعہ رکھدا میں آؤ میں تفسیر پیش کرنا میں حضرت صالح علیہ السلام دی اونٹنی دے قدم کٹے میں قرآن پڑھدا رو پیا ورکے آتے آنسو دے پے حضرت صالح نبی دی اونٹنی دے جتھے قدم لگے ہوئے وہ ظالمانی قدم کٹ دیتے اونٹنی دی زمین تے گر گئی عذاب الہی آیا صالح نبی دی قوم دے ہوتے جنہ نبی دی اونٹنی دی توہین کی دی بانو دی قبانیاں دے پاؤں کٹ دیتے انہاں دے قدم کٹ دیتے میں کردار پیش کرتا ہوں عزیزاں نے من جنہ نبی دی اونٹنی دے پیر کٹے وہ قرآن بول دے اتھے کہر الہی آیا ہے منو ذرا سوچ کے دسو نا انہاں یزیدیاں دے بارے کی موقف رکھدا میں جنہ نبی دی آل کٹ دیتی ہے اللہ انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہا میں آؤ آل محمد نو ماننے والو یزید نو بے گناہ نہ کہو خدا واسطے نہ بے گناہ کہو ایتھے ڈور پھر جاوے گلے وچ ایسا جو تے پرچہ کٹا دے نہیں ایتھے بندہ مرے ماڈل ٹاؤن چ تے وزیر اعظم تے پرچہ کٹا دے ناویں حیا نہیں آوندا اپنے ملک دے اندر اپنے ملک دے سربراہ دے خلاف پرچہ کٹا دے ناویں جتھے نبی دی آل ٹکڑے ٹکڑے ہو جائے انہوں بے گناہ کہنا ہوئی اللہ کی جواب دیں گا مصطفیٰ دے سامنے کہ میں تیری آل دے دشمنہ دی وکالت کر کے آئے دشمنہ نے آل بیت دم وکیل نہ بن ناسبیت نہ پھیلاؤ آل محمد دا چوکیدار بن جاؤ خاندان رسول دا چوکیدار بن جاؤ ارباں کھرباں کروڑاں یزید شمر ابن زیاد یہ ساری دنیا دے لوگ کٹھے ہو جائیں حسین دے قدمان دی خاک ناروی تشبیح نہیں دے سکتا کیونکہ وہ نبی دا نواسہ جنت دا سردار ہے ای مختار ساری دنیا مل جائے کون کہتا ہے ہم تقابل کریں گے بھئی تمہارا دماغ خراب ہے کہاں حسین اور کہاں یہ گدے یہ گدوں کو کون مانے گدہ اس کو بولتے ہیں جو الٹ طرف چلے تسی ویکھنا ہوئے تو میں تنہوں دس دیں ایتے کھوتے دیٹا لدیا انہوں پران کرنا ہوئے نا پران کرنا ہوئے انہوں تکا لائے جو تیرے ال تکا لائے تو جے اپنے ال کھچیں گا پران ہو جائے الٹ چلے کیا الٹ کام تھی حسین کہہ رہے ہیں میری شرطیں مان لو مجھے واپس جانے دو میرے نانے کے شہر مدینہ جانے دو اور الٹ چلے انہاں کہا ابھی بیعت کر بھئی کدی بیعت کرے یزید دی کرے ظالم دی کرے مسجد نبی چاگ لان والے دی کرے بیت اللہ چاگ لان والے دی کرے مسجد نبی چ گھوڑے بندر والے دی بیعت کرے 3 دن مسجد نبی چ جو اذان نہ ہوندا ہے اس دی بیعت کرے اٹھاؤ علام النبلا 26-27 جلداں چ امام زابی نے علام النبلا جلد نمبر 4 لکھیا ہے یزید شراب تک گھٹ بھی لاوندا سی نماز بھی نہیں سی پڑھدا مینوں 10 بے نماز دی حسین بیعت کیویں کر سکدا شخصیات دی جنگ نہیں کربلا یہ نظریات دی جنگ ہے اونچی بولو کون سی جنگ ہے نظریات دی جنگ ہے شخصیات دی جنگ نہیں کون کہتا ہے کہ حسین دی شخصیت یزید دی شخصیت نہ تقابل واسطے لڑی چلیا شرم نہیں آندی سن لو یزید حسین دا سر کٹ کے بھی نیچا ہو گیا حسین دا سر کٹ کے بھی اونچا ہو گیا یہ تاڑی امانت ہے تایا نے ظہر دیتا ہے کہ یتیم خانے تے لگنا جڑا میں بنایا ہے اللہ لان دی توفیق دے آمین جڑے والے برملا میں نے مجمع چ کہاں گا خدا واسطے آل بیت دے منکراں دے نیڑے نہ بیٹھیا کرو آل نبی دے نال محبت کرن والیاں دے نال بیٹھیا کرو دشمناں نے آل بیت دا ساتھ نہ دو نبی دی آل دا ساتھ دیا کر کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى میں تے ایک سوال کراں گا شہیدے دی مسجد دے اندر رحمانیہ چ مولوی آ کے مینوں اے چاہیدا دیندا مینوں آ چاہیدا دیندا مینوں آ چاہیدا دیندا کیوں اس واسطے یہ
مسجد च जुमा पढ़ाउंदा मौलवी, जो मौलवी फरमाइश करे पूरी करदा है। मौलवी क्यों मंगदा है, क्यों फरमाइश करदा है? दीन दसदा वे, लोकां नूं सिखाउंदा है। चलिया जेड़ा तैनूं दसिया दीन दसे, सिखाया दीन सिखावे, दसिया मुस्तफा होवे, सिखाया नबी होवे, ते इन्हें दसिया वे ते सारियां फरमाइशां पूरियां कराना वी। चलिया एक मुस्तफा दी भी पूरी कर दे, जिन्हें तेनू दीन दसिया है, जिन्हें एक रब दी पहचान कराई है। उस नबी दी याद ना दुश्मनी छड़ दे, कातलां ने हुसैन दा दफा छड़ दे। हुसैनी बन जाओ, आले मुहम्मद दा नौकर बन जाओ, खानदान रसूल दा चौकीदार बन जाओ। जिस नबी ने कहा कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मुअद्दत फिल कुर्बा, मैं ताड़े कोल होर कुछ नहीं मांगदा, सिर्फ मेरी आल ना प्यार करे। आज हजूर ने कहा मैं और कुछ नहीं मांगदा, सिर्फ मेरी आल नाल प्यार। ऊंची बोलो, मेरी आल नाल प्यार करे। आज कितने मुसलमान, वो 1400 साल गुजर गए, तुम अभी भी यजीद की बात करती हो। मैं कहता हूं जो दबे लफ्जों में, जो छुप के निजी महफिलों में कहता है यजीद का क्या कसूर था, वो नमाज में दरूद मत पढ़े। ये दोगली मोहब्बत अल्लाह को पसंद नहीं है। जो ज़ाहिर और बातिन और है, हुसैन पे दरूद नमाज में वो पढ़े जो हुसैन के कातिल से नफरत करे। हुसैन कल भी जिंदाबाद था, हुसैन आज भी जिंदाबाद है। भाई आले मोहम्मद से मोहब्बत हो और फिर नमाज में दरूद भी पढ़ा जाए, तो फिर बाद में निजी महफिल में बैठ कर कहा जाए जी कोई गल नहीं जी, अल्लाह जाने ते अल्लाह जाने ते अल्लाह जाने। सच्ची गल ये कहते वो जी उन्हों का मामला अल्लाह नाल है। तेरे 5 मार्जन ते सुप्रीम कोर्ट तक जाना है, उत्थे पूरे दे बह गए मैं जो आखा अल्लाह जाने, तू मैनू खाली आउण देगा? नहीं सच्ची गल, हसन वाली गल नहीं, गल तो सोचण वाली। इत्थे जो 5 मरन किसे दे ते मैं जावां पूरे ते मैं आखां छड्डो परां अल्लाह जाने ते ओ जानन, हुण ना इनू फड़ो। नहीं सच्ची गल, हसन वाली गल नहीं, गल सच्ची है। क्यों जी इन्ने मरन तेरे 5 6 2 1 ते सदरे पाकिस्तान तक जाना पील लैके चलिया, जिथे नबी दी आल कट्टी जाए उथे आना यजीद जाने ते अल्लाह जाने। यार कैसा लोगों का म्यार, क्या ज़हनियत कि नबी दे मिंबर ते बह के भी नमक हराम नबी दी आल दे दुश्मनां दी वकालत करते। यार कैसे लोग ने, मिंबर रसूल ते बैठ के भी दुश्मनां ने आले बैत दी वकालत करना, एक किधर दा नबी मुहब्बत। ये वो मिंबर है जिन्हों छड़ के मुस्तफा ने हुसैन नूं फड़िया। ये वो मिंबर रसूल है जिन्हों छड़ के मुस्तफा ने, हाँ जी बिलिया दिल दे अंदर मुहब्बत सच्ची होवे ते तन भी रोंदा ते मन भी रोंदा है। हाँ जी आले मुहम्मद दी मुहब्बत साडे वड्डियां दे ते शुरू तो मुहब्बत ही हुसैन नाले। साडे वड्डियां दे नां खतीबे पाकिस्तान शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी ते साडे वड्डियां दी निस्बत हुसैन नाल है। मरज़इयां ते जिन्हां सब तो पहला कुफर दा फतवा लाया मौलाना मुहम्मद हुसैन बटालवी रहमतुल्लाह अलैह। इहदा मतलब है जिन्हां नाल प्यार होवे ना बंदा उन्हां दी निस्बत ना रख, ते जिहदा नाल नफरत होवे ना बंदा उन्हूं अनब्लैक भी कर दिंदा, बोलो उन्हूं ब्लॉक भी कर दिंदा, अनफ्रेंड भी कर दिंदा, अनलाइक भी कर दिंदा है, बल्कि उन्हूं ब्लैक लिस्ट सुट के आंदा है शट अप दफा दूर चल तीरो। नहीं सच्ची गल, वो बोलो तो सही, सच्ची गल है। हाँ जी हाँ जिन्ने बैठे जे लिख लो अजकल। हाँ ये मेरे यार ने जरा मुसलमानों मैं सारे दसांगा पिले जरा ध्यान मेरे वाल गल बड़ी इमरान जदों आले बैत का जिक्र अपने को रख ला खादम, कोई गल नहीं अगले जहान ले लांगा तेरे कोलों। ईमान ताजा वे अल्लाह राजी होवे, मुबरे सादक नबी नु मानने वालों आज हाथ खड़े करके कहें दुनिया दे लोगों हुसैन नु मिटान वाले खुद मिट गए, कब्रां दे निशान मिट गए। मुसलमानों जिन्हां करबला हुसैन वास्ते तंग कीती, जिन्हां करबला ते कब्जा कीता, जिन्हां नहरे फरात ते कब्जा कीता, अज उन्हां दा ना शान नहीं गो। अज करबला च राज हुसैन दा है, अज करबला च राज। ये तारीख ने दस्या है, तारीख ने
کہ جڑا کسی نو مٹانا چاہے مدعی لکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور ہے۔ ہاتھ کھڑے کر کے کہنا ذرا اللہ دی توحید دا نعرہ جڑا نہ بولے بے ایمان ہے اچھی بولنا ہے۔ ہاتھ کھڑے کر کے مان دے تو دتا کرنا بولنا پتہ لگے دشمنان آلے بیت نو نبی دی آل دا ذکر ہو رہا تے گج کے ہو رہا ہے۔ ہاتھ کھڑے کر کے کہنا ہے وہی ہوتا ہے جو منظور ہے۔ ہاں جی اللہ وری بھی بول پیا کرو، کچھ تھوڑا جہا دا بھی حصہ رکھ لو۔ میں ویکھیا بندیاں نو نعرے چ زور بڑا لاوندے نے۔ ہاں جی آگے بلا لیے عمرے دا ٹکٹ دینا بھائی طارق ریان اگے آجے مولوی عبدالرشید نے انہوں عمرے دا ٹکٹ دینا میرا یار اگے آجے بھائی ساک ریان نو اللہ جنت دوے کہو آمین اللہ جاندہ مولوی چیدیا مینو ہی عمرے دا ٹکٹ دیندہ کمال ہو جانا سی جدو امام انبیاء دا کلمہ پڑھنے والو ایتھے بچے دا کی نا جنہ جلسہ رکھیا ہے بھائی ثنا اللہ اللہ عمر کتے ہے گا نظر نہیں ہوندہ جدو میرے یار دا کی نا ایتھے میرے کول آ جا بھائی ثنا اللہ کی نا بھائی عطا اللہ بھائی ثنا اللہ بڑی محنت نہ جلسہ رکھیا یاتیاں مانو ہوں انہا بڑا خرچہ کیتا ہوئے اللہ عمر چی برکت فرمائے میں جلسے تے اگے پہنچنا میں تھوڑی دیر اور بولاں گا ذرا تیرے میرے ول آل اطہار دا ذکر خیر سنانا آیا میں آؤ مسلمانوں از کرنا چاہ رہے ہیں سرکار مدینہ نو ماننے والو حضرت امام ہزاران دا اجتماع میں آل محمد چوکی داران دا اجتماع میں خاندان رسول دا نبی اجتماع میں آؤ نبی دی آلنا پیار منو عرض کردہ پیا مسلمانوں خدو امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والو وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اماد جڑے اللہ دے رستے جمارے جان دینے انہاں نے مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے بڑی آواز اس رہی بتا کے چلا حضور سرکار مدینہ سلوہ کر وسینہ احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو انہا للہ و انہا لہراجن آج نبی دی آل دا ذکر خیر ہوئے ہر گلی گلی کریا کر اور 10 محرم نو سارا دن رجیانا کر نان حلیم نہ کھایا کر بلکہ روزہ رکھیا کر عصر والے دنوں پتہ لگے آل محمد دی پیاس دا کی عالم سی عزیز سارا دن رج دے ہیں وہ سید لٹیا گیا سارا خاندان تے کربلا چ ہندیر نگری چھا گئی تے اسی ایتھے پاکستان چ فیصلہ آباد دی ہر سڑک دیتے نان کھا لو دال کھا لو پانی پی لو چلیو اے محبت ہے کبھی اینیاں لاشاں پئیاں ہن کھان نو جی کردا پین نو جی کردا ویکھن نو کردا چلیا جے تینو سال بعد انہاں دی محبت یاد آندی تے روزہ رکھ تے عصر والے پتہ لگے تینو علی اصغر دی پیاس دا کی عالم سی ہاں جی تایا علی اصغر دی پیاس دا کی عالم سی ہاں جی کی نام سی میرے یار دا شیخ عتیق صاحب عصر ویلے گرمی ہوئے شدت دی تھلے ریت تپ دی ہوئے پھر پتہ لگدا ہو جڑے والے زبان خشک ہوئے سید قرآن کیویں پڑھیا سی جڑے والے سید دی زبان خشک ہاتھ خشک ہے زمین تپ دی ہے کلیم نہیں جائے نماز نہیں درخت نہیں ایسی نہیں مستہ دیاں چمک دیاں ٹیلا نہیں اور مستہ چ نماز پڑھ کے چگلیاں کرنے والے نمازیاں کسے نماز دی لذت دیکھنی ہے حسین نو ایکا تب دی رہتا سجدے پیار ہویا سانو مسجد تے 2 دن پانی نہ لبے تے مسجد دی انتظامیہ دی کتے کھانی کر دینے انہاں نو بدل دو اے مرجن مگروں لے جن مسجد آئی جائب کر لی چلیا تیرے چھ صبر کٹے دائے تینو مسجد تے ایک دن پانی لیٹ ہو جائے تو مولوی نو آنا تو موٹر نہیں چلائی حسین 3 دن رہ کے بھی شکوا نہیں کیتا اللہ آل محمد دا کیا صبر انہاں دے صبر دی کیا مثال پیش کراں
جڑے والے عرض کرنا چاہ رہا مسلمانوں طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی دنیا تو پیاسے تر گئے حوض کو سردے سائیں انا للہ و انا الیہ راجعون جدو امام عالی مقام حسنین دے نانا جان ماننے والو ادھر نواصر رسول دا ذکر خیر سننے والو جدو آل بیت دا تذکراوے 7 محرم نو سید تے پانی بند ہویا وے 8 نو سید تے پانی بند میرے امام نے باہر نکل کے کیا ظالمہ جاننا میں کون حسین ہوں جدے تے پانی بند کرنا وے ادھر نانا رسول جا رہے نے آج پاکستان چ مینوں وکھاؤ مولوی کنے کو مولوی نے جڑے ممبر تے حسین دی پیاس دا ذکر کردے نے لیاؤ پاکستان چ گھیر کے مولویاں نوں او دے نانے دا دین بیان کر کے کوٹھیاں بنا لیاں گڈیاں خرید لیاں مولویاں نے 4 بیویاں کر لیاں مولوی 6 من دے وزن دے ہو گئے نے پر انہاں نوں پوچھو پورے محرم چ کنے جمعے حسین دی مظلومیت تے پڑھائے نے پوچھو اللہ شان بیان کری جان گے حسین زندہ باد ہے جی حسین دی شان بڑی ہے چلیا شان کیڑا نہیں من تیرے ابے نہ ظلم ہوئے میں آکھاں تیرا ابا بڑا چنگا سی تیرا ابا بڑا سخی سی تیرا ابا بڑا اونوں کی لگے تو سگو اے کہہ بھی بھائی اسی تیرے نال اسی تیرے جتھے تورے اسی نال ترنگ تے او کادا مولوی ہے جڑا محرم دے وچ بھی آل محمد دی مظلومیت بیان نہ کرے تے او جے اگے بیٹھے ہوندے پلو اللہ جانے جی اللہ جانے جی اللہ جانے نہیں سچی گل مختار صاحب میرے کو سیدھیاں گلاں ہیں سچیاں کیوں کرنا ہے کل نبی پاک نو بھی منہ وکھاونا ہے ہاں جی اینا لوکاں نہیں وکھاونا اے تے اپنے ابے تے بھی نہیں راضی ہوندے نہیں میں سچی گل کر یہ اپنے ابے نو آندے تو کی کیتا ہے چلیا 3 منزلہ نے کوٹھی پاتی ہے جو کیتا ہی کچھ نہیں گا تینوں اوتھے مائی دی چگی چ بوندا پھر تینوں پتہ لگنا سی نہیں سچی گل ہے پھر تینوں پتہ لگنا سی ابے نے کی کیتا کیوں بھی بندے راضی ہو سکتے ہیں مولوی لگے نے بندے راضی کرن بندے کنے نے 3 یزید دے من والے نے 97 حسین دے نے تیناں نوں راضی کرن لگے میں کچھ نہ آکھی میں کیا تیرا کوئی تھے رشتہ جڑیا ہے کیوں نہ آکھا انہوں کیوں نہ آکھا جنہیں نبی دی آل نو ٹکڑا کر کے زینب دے سامنے گلی گلی تھوڑے انہوں کیوں نہ کچھ آکھا جنہیں سیدہ زینب دے سامنے سر حسین نیزے توڑے ہیں انا للہ و انا الیہ راجعون آل محمد دا میں چوکیدار ہوں برملا کہنا کہندا رہواں گا جاتا منہ چ زبان ہے میرا قاتل نے حسین نہ کوئی رشتہ نہیں جدا رشتہ وے او دے نال وی میرا کوئی رشتہ نہیں میں برملا امام شافعی دا منن والا ہے امام شافعی لکھ دے نے اگر آل محمد دی محبت بیان کیتے ہو مینوں کوئی رافضی آ کے میں سب تو بڑا رافضی ہے کیونکہ آل محمد نہ پیار کرنا کسی فرقے دی نشانی نہیں ایمان دی نشانی ہے ہاں جی آل محمد نہ پیار کرنا ایمان دی نشانی اونچی بولو کس دی نشانی ہاتھ کھڑے کر کے ذرا اونچی ہاتھ چوک کے کہہ ذرا بولو جڑے ایمان والے بولے نے بولو اونچی بولو باقی چوپ رہن کا دی نشانی ہے نہیں ایمان والے بولو ذرا پتہ لگے تھے مومن کنے نے سانو ندی لوکی کہنے نے جی اسی مومن ہے تجھے مومن نہیں چلے آ ہر او مومن ہے جڑا سمجھتا ہے عرش تے آجے جا کوئی نہیں فرشتے محمد مصطفیٰ جا کوئی نہیں جتھو سدھا خدا دی خدائی روے گی مصطفیٰ دی مصطفیٰ روے گی اتھو سدھا حسین دی حسینیت روے گی ہاں جی پیار پایا ہے تو چولیاں دا وڈ نہیں ہاں جی سچی محبت آ دل نہ لائیے چلیا اونا حسین نو کٹ کے چس نہیں پائی حسین نے کٹ کے بھی چس پائی ہے اونا نو حسین نو ہٹا کے رستے چو چس نہیں آئی آج اب پوری گلی حسین حسین کر ایس پورے ملے چ کسی دا نام یزید وکھاؤ 1 کروڑ روپیہ انعام دینا چلو اٹھو ہونے کوئی یہ نہ کہ کروڑ کتوں دو باہر گڈی کھڑی کروڑ دی
کوئی مجمع چ دسے اینی گلی بھری ہے کسی دا نام شمر وکھاؤ ابن زیاد وکھاؤ مگر میں وکھانا ہے کوئی ناصر حسین ہے کوئی عابد حسین ہے کوئی طارق حسین ہے کوئی علی حسین ہے کوئی محمد حسین ہے کوئی احمد حسن ہے کوئی محمود الحسن ہے دسنا پڑے گا حسین مکان والے مٹ گئے حسین آج بھی زندہ باد ہے حسین کل بھی زندہ باد ہے نعرہ تکبیر قاری محمد ناصر مدنی صاحب آل محمد نو کون مٹا سکتا ہے اچھا میں نکتہ دینا حضور نے فرمایا میری آل دی مثال کشتی نوح ہے کشتی دا آل محمد نہ کی مثال حضور نے کیا کیوں کیا ہے کشتی نوح جڑے بیٹھے میرے بچے میرے مکھن میری ملائی وہ میرا لال کالا یا بنیا وہ میرے بچے آؤ میری کشتی چ بیٹھ جاؤ بابا کالا صحابی الہ جبل یاسمنی من المائی اے پہاڑ دی چوٹی مینوں بچائے گی پاک نبی نو فرمانا ہے پترا لا عاصم اليوم من امر اللہ میرے لال اج اس کشتی دا لاوا نہیں بچے گا پہاڑ دی چوٹی نہیں بچائے گی الا من رحم وہ بچے گا جنوں میرا مولا بچائے گا میرا رب بچائے گا پتہ چلیا کائنات نبیاں رسولاں دا بھی عقیدہ ہے ڈوبدا ہوئے بچاؤن والا عرش والا ہے ہاتھ کھڑے کر کے بولو بچاؤن والا اور رب دے نام تے گونگے ہو گئے اچھی بولو بچاؤن والا اچھی بولو جڑا اللہ نو مندہ ہے کون ہے اتر پیو نو کہہ رہے ہیں کالا صحابی الہ جبل اے پہاڑ دی چوٹی بچا لے گی اچھی بولو پہاڑ دی چوٹی بچا لیں گے طارق صاحب بولو عبدالرشید تھوڑے نیڑے ہو نیڑے جو میرا یار تھوڑے جو آگے ہو اینا مجمع دسنا ہے چلیا کشتی تے ہر مولوی کرتا ہے کہ نوح علیہ السلام دی کشتی جوڑا جوڑا بال اللہ نے کہا بالو پتر اج انہیں بچنا ہے جنہیں اس کشتی چ بہنا ہے ایک اماں کہنے میں پترا جدو عذاب آئے مینوں ہی کلی چواز مار لوی ایک اماں کلی چ بیٹھی ہے آندھی ہے پتر نو لوکی تیرا مذاق ڈھوندے نے کہ کشتی بنائی ہوندا پانی لبدا پین نو نہیں تے ایک کشتی بنائی ہوندا ہے ایتھے کٹا دریا وگنے نے ایتھے تے پین نو نہیں لبدا پہاڑی علاقہ ہے چشمے جڑے نے پانی تھوڑا دیندے نے آندھی وے پتر میرا ایمان ہے تو سچا ہے جدو باپ آوے تے مینوں بھی آواز مار لی تیری کشتی چ بہ جاں گی عذاب آیا جوتی پات کشتی لگی ڈوبدا نظر آیا ہے جڑے والے عذاب دا پانی مک گیا نوح علیہ السلام نو بی بی آندی وے پترا عذاب کیوں نہیں آیا آندی اماں تے آ کے مک بھی گیا ہے تو کیویں بچی ہے وے پتر میں ویکھیا تھوڑی جی بور لتھی ہے می پیا میں اندر وڑ گئی آواز آئی نو جنوں تو بھلیا ہے انہیں مینوں یاد رکھے ہے اپنے یاد رکھن والے نو میں کدی ڈوبن نہیں دینا اے خدا اچھا بھی تسی اللہ دے نام تے ہولی بولے جے اللہ سانجا ہے کہ بھی پتھ پالی جے جدا جدا اللہ ہے ہاتھ کھڑے کرو تے اللہ باری مر گئے جے اچھی اچھی بولو نعرہ مار مار نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شان حسن مصطفیٰ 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 مصطفیٰ
چلے مائی کشتی چ بہ گئی کتھے کلی چ اللہ نے وہی کشتی بنا دی کہ میرے حکم دا انتظار تے کر دی سی یہ دا یقین سی آنا ہے اچھی بولو یہ دا یقین سی آنا جڑے والے آیا ہے مولا کریم دا محبوب فرماندے نے پترا میری آل دی مثال کشتی نو ہے مولویاں دی زبان تھک گئی ترکتو بھی کمار امرینی لن تذلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی اتھے حدیث بند کر دیتی جلو کو اللہ دے قرآن نو تھامو نبی دے فرمان نو تھامو اگلی حدیث نہیں پڑی وہ اتراتی میری آل نو بھی تھامے رکھے آجے پار لنگ جاؤ گے 1 کروڑ انعام دینا کو حدیث نو ضعیف قرار دے میں انہوں ضعیف کر دوں جڑا حدیث نو ضعیف کرے ہاں جی 1 کروڑ دے نام تے بندے ہیں جو ویکھن لگ پے یہ گل نہ پوچھے تینوں کی لوڑ گل بڑی وڈی اینے بیٹھے جے سوچو ذرا جواب دو مینوں سوچ کے مولوی سارا تقریراں چکو زور دیندے قرآن نو پڑھو حدیث نو پڑھو رسول دی سنت نو پڑھو چلیا آل محمد نے تیرا کی بگاڑی جدو حدیث موجود ہے مصطفیٰ نے فرمایا ہے کہ میری آل دی مثال کشتی نوح ہے تو آل محمد نے کیا بگاڑا ہے یعنی بھائیو آل محمد پاک کشتیاں نے جنہاں نو اللہ نے کیا میں ہر نجس نو اینا تو دور کر دیتا ہے کیوں قرآن بولدا فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا علیہ اجرن الا المودۃ بالقربى قرآن بولدا پیا ذرا توجہ میرے وال مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے بچوں توجہ میرے وال جدو آل بیت دا تذکرہ ہوئے توجہ میرے وال رکھنی ہے آل بیت دا ذکر خیر کرنا ہے اگے جلسے تے 12 بجے پہنچنا سی ایتھے میں نے 1 گھنٹہ گزر گیا میں عرض کرنا چاہ رہا میں پھر تیسرا پروگرام میں چوتھے تے پہنچنا میں دل چ آل محمد دی محبت رہ کے گلی گلی پھرنا پیامی بازار بازار پھرنا پیامی اور آل محمد دا چوکیدار ہوں خاندان رسول دا وفادار ہوں عرض کرنا چاہ رہا میں جنہوں سید دادیاں ماننے والو 7 نو پانی باندے 8 نو پانی باندے جدو کونو محمد شہید ہو گئے نہیں قاسم و عباس شہید ہو گئے نہیں حضرت نواسا رسول دا بچڑا شہید ہو گیا میں جدو حسین ابن علی 10 محرم دا دینے اثر دا ویلا شہید ہو گئے نہیں ادھر شہادتاں ہو گیا میں ادھر رات دا بکھائے چٹری المیدان میدان کربلا میں جدو سید زادیاں دے خیمے لٹے جا رہے ہیں سکدہ زینب نو بھتیجی آندی ہے پپو جی صندوق لٹ دے پہنی کہندے نے دنیا دیتے پیے آ میرے گلے لگ جاؤ اینا صندوقاں نو کی کرنا میں تیری پھپھی جہان لٹا کے جا رہی ہے اپنے ویر لٹا کے جا رہی ہے جاوے ظالموں میرے ویر نو دھوکے نہ بلایا جے مہمان بنا کے لوٹ لیا جے جدو نبی دی حال دا ذکر خیر ہو رہا میں عزیزان من امام علی مقام حسنین دے نانا جان ماننے والو جدو نواسا رسول دی شہادت ہو گئی ہے ادھر 10 محرم دی رات ہے عزیزان من آؤ دن والے محمد دا ذکر کراؤں اور ایک لفظ کماؤں ایک برملا کماؤں گا خدا واسطے آل محمد نہ پیار کرو عزیزان من میں تیرے سامنے نقشہ رکھا یہ رات سجدہ تے کیویں گزری ہے یہ دے ذہن بھی جان دیئے اپنے گھر دے 10 محرم دی یاد کلے بیٹھ کے کدی سوچیوں میں خاندان رسول کٹے آوے ادھر سجدہ زینب ادھر سجدہ سکینہ ادھر امام زین العابدین اپنی امی جانو کہنے نے امی جی آج تسی مینو دراسہ دینے پھپھو جی پر آج تسی روڑیاں جے پترو جدو دنیا دے اندر تیاں اجڑن تے باپ گالنا لاؤں دینے پر آ گالنا لاؤں دینے ویرو آؤ ویر بہن اجڑ گئی جے رجال
آل محمد دیاں دیاں میدان کربلا اندر منادی رجلی میدان ریت دے خون حسین دا ڈلاوے پیاسی ریت نے حسین دا خون پی کے پیاس بجائیے کربلا دی ریت جڑی خشک ہوئی ہے سجدان دے خون ناتا رو گئی ہے جدر ویکتے پہنے آل محمد دا خون پیاوے انہا للہ ہوا انہا الہراجون ادھر حسین دی بیوی ہے اپنے حسین دے قدمانو نہ کی پکڑ کے رو رہی ہے ادھر اکھان دا رونا اسلام نے جائز قرار دیتا ہوئے زینب رو رہیوں نے ایچے ملکان دی گلیچ برا دی لاش ہوئے میں ویکھیا جے پہنا برا دے ہاتھ چم لیں دیاں نے متھا چم لیں دیاں نے ویر دیاں نیکیاں یاد کر دیاں وے ویرا تو میرنا بڑیاں نیکیاں کی دیاں نے وے ویر تیرے پیار کتھو لوانگی وے ویر میں تیرے پیار کتھو لوانگی پھر 5 منٹ چپ کر کے پھر کپڑا پرا کر کے ویر دا مکھڑا تک کے رو دیاں نے کدی ویکھیا کر مرگلے کر دے اندر میں درد دس جاوانا جدو آل محمد دیاں دی باری آئی ہے کوئی خیمیاں دے وچوں با پردہ خاتون بیٹھیاں نے آندیاں وے پتر زین العابدین آ میرے گلے لگ جانا لوکاں دیاں پہناں نو دلاسے ہوندے نے لوکاں دیاں پہناں پراواں نو حوصلے ہوندے نے میں اپنے پیکے چلی جاواں گی اج تیری ماں درد نال کہے لفظ سنن والے نے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں میں پیکے اے شیر میں بڑا درد ہو رہے جنہاں دا خاندان لٹیا گیا ہوئے انہاں للہ و انہا الیہ راجعون خیمے اجڑے پہنے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی ہس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی انہا للہ و انہا الیہ راجعون مسلمانوں بسنیاں دیتے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے چاواں سورے رہنا پیکے انہا للہ و انہا الیہ راجعون جدو دوستا خاندان اجڑ گیا وے خاندان رسول دے قافلے اجڑے پہنی خیمے اجڑے پہنی انہا للہ و انہا الیہ راجعون ادھر سیدادیاں نے ویکھیا وے ویر لوکاں دیاں پہنا تر دیاں نے کفن لے کے آؤندیاں نے ویرو میں کفن لے کے آؤں میں ماری نہیں جے ویر دا کفن لے کے آؤں آج میں بھی تیری پہنا لوکاں دیاں پہنا پوچھ دیاں نے ویر توڑ آئی ہیں پہنا دس دیاں نہیں میرا ویر تر گیا ہے میرے بھتیجے لٹے گئے نہیں میں لٹی گئی میرے برا دنیا تو چلے گئے نہیں کسی دا قتل ہوئے میں وہ کیا پہنا روندیاں چلیاں نہیں جانیاں آج خاندان رسول دی گل کرانا سامنے لاشاں بکریاں پڑیاں حسین دی بہن زینب امام زین العابدین نو ماننے والوں کہندی ہے میں پتر زین العابدین ذرا شام دے بازار چ نکل کے کہے کوفیو میرا بابا کفن دے لائق بھی نہیں جدا نانا کدیاں تے لوریاں دے وے کیا میرا بابا کفن دے بھی لائق قرآن جس کا حامی خدا جس پہ راضی وہ دنیا میں حسین بغیر کفن کے جائے کیا میرا بابا کفن کا بھی حقدار نہ تھا کیا میرا بابا کفن کا بھی حقدار نہ تھا جدو امام زین العابدین رو رہے ہیں ادھر سجدہ زینب آندھی سر میرے کوئی دو بے ویرا دنیا چ زینبی ہوئے گی جنہیں ویر دی لاش چھڈ کے سفر شروع کیتا ہے گا ساریاں پہنا ویران دے سفر مکا کے تھر دیاں نے قبری پا کے مڑ دیاں نے ساریاں پہنا ویر نپ کے مڑ دیاں نے کوئی گوجرے ہوں دیئے کوئی ملتان ہوں دیئے کوئی لورو ہوں دیئے بے پیرا تیری پہن دینو تیری لاش چھڑ کے جا رہی ہوں سر میرے کوئی دوش نہ دے ویرا میں مجبوری کتھوں لے آواں
اج کفن میں تیرا شہر مدینہ دوری الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین انشاءاللہ آج سب کے جلسہ اٹھے پڑھ دینا میرے نال گڈی چ بیٹھ روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا کر دے تیرے نال مولا سچا وعدہ مولا سانو معاف کر دے سارے کہو آمین اللہ جاندہ میرا یار آندہ ہے 5 نمازاں دی گل کر دو میں اتنا جی دنیا دیتے کیوں نہ کما پیار نہ حضور دی شان اندر اللہ جاندہ میں نہ جی قدری دنیا دیتے مصطفیٰ نو منو بیٹا ہوئے یالو شلٹ 2 منٹ کھلو جو ہے نہیں فرمیش پوری ہو لیں دو تن کی ہو گفتگو سن لو تسی 1 منٹ یار نے کہہ دیتا ہے اللہ جاندہ ذرا پیار نال ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے میرا یار کہہ دیتا تے میں پڑھن لگا ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے جدا جدا نبی ہو پڑھے باقی چپ رہن ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے سٹیج والے ہو ذرا اونچی بولو میں لفظ کیا جدا جدا نبی ہو پڑھے ساڈے نبی دیاں اونچیاں شاناں ہیاں 10 دیاں 5 اذاناں نے اذاناں نے اذاناں نے روایاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں گج کے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے سونا مکہ شہر نرالا جتے جمعیا کملی والا جتے جمعیا کملی اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ہاتھ کھڑے کر کے اتھوں نکلیاں سونے دیاں کاناں نے ساڈے نبی دیاں اونچیاں ہاتھ کھڑے کر کے ساڈے نبی دیاں اونچیاں نے ساڈے نبی دی شان نرالی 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 جتھے موڈے تے کملی کالی مل کے پیار نال میرے یار دی کم چلا برکت پائے ہاتھ کھڑے کر کے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے مل کے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے اول سارے پڑھو اچھی پڑھو یا سب دی آواز میں ویکھدا پیا اچھی پڑھ مل کے پیار نہ ذرا گونج پہ جاوے مکھن پڑھو پترو سارے پڑھو نہ پیار نال ہاتھ کھڑے کر کے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے بھیاں 10 دیاں 5 اذاناں نے روایاں دتیاں زمیناں آسماناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے عالم نشرا دا سینہ لوکاں دیاں لکھ ٹھاراں ساڈی ٹھار مدینہ سارا جہان چھوڑتا تے چھٹ جائے مولانا ناصر مدری ناصر مدری آل محمد دا شان بہت اچھا ہے ٹھنڈ پاتی میرا یار بولے ہے میرے بھائیو انشاءاللہ اگلے سال اینا تے پابندی ہے ثناء اللہ تعالیٰ صدنا ہے تے میں نو کلے نو صدنا ہے تے میں عشاء والے شروع ہوں تے 2-3 گھنٹے بولا ہاں جی میں بھی ٹائم نہ آ جاؤں پکی گل عشاء والے میں پہنچوں ایک تیرا منڈا تقریر کروں بس تے دوجا میں کراں الحمدللہ رچیدہ بھی کرے جے زندہ رہا ربنا آتنا فی الدنیا حسنۃ اللہ پاک عمر چ برکت فرمائے میرے یار نے صحت والی زندگی عطا فرمائے اللہ بھائی عبدالقادر بیمار ہے اللہ شفا عطا فرما بھائی عبدالقادر دی مسجد لی بڑی محنت اللہ قبول فرما بھائی عطا اللہ ثناء اللہ نو قبول فرما
فرما اللہ جتنے آئے نے سب دانا قبول فرما بچے انس نے بڑی محنت کیتی ہے مولا کریم اس دی جوانی چ برکت فرما اللہ ماں باپ دی آنکھاں دی ٹھنڈک بنا اللہ جن نے اس گلی دے عزیز دنیا تو چلے گئے نے پائی صدیق سمیت مولا قبراں نوں نور نہ منور فرما اللہ سونیاں پریشاناں دیاں پریشانیاں دور فرما بے اولاداں نوں صاحب اولاد کر دے اللہ قرضداراں دے قرضے دور کر دے جنہاں کول اپنی چھتاں نہیں صاحب مکان کر دے اللہ سونیاں جن بیمار نے صحت یاب کر دے اللہ سونیاں ملک پاکستان دیاں معیشت بیمار ہے اللہ صحت یاب کر دے مولا کریم انہاں حکمراناں نوں ساڈے واسطے فائدے مند کر دے اللہ سونیاں جن بیٹھے نے خاتمہ بالخیر کر دے اللہ جنہاں انہاں نوں لیاندا ہے انہاں منڈیاں دی بھی خیر کر دے مولا کریم اسی دعا کرنے ہاں ملک پاکستان دے حالات بہت مشکل نے پوری دنیا دا کفر ملک پاکستان دے اتے نظر رکھی بیٹھا ہے اللہ عالمی اسلام دے مسلمان ملکاں دیاں حفاظتاں فرما پوری دنیا دے مسلمانوں نوں ترقیاں عطا فرما اللہ کشمیری مظلوماں دی مدد فرما آئی ایس آئی اسپیشل برانچ رینجر 1122 آئی بی ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی ملکی اداریاں دی خیر فرما اللہ بیماراں نوں شفائے کاملہ عطا فرما شہدائے کربلا دے درجے بلند فرما منکرین آل بیت نوں ہدایت عطا فرما قاتلان حسین دے دفاع کرنے والیاں نوں پکا حسینی بنا اللہ پوری دنیا دے مسلماناں نوں ایک بنا اللہ جنہاں دے ماں باپ بیمار نے شفائے کاملہ عطا فرما جنہاں دے بچے پڑھدے پے نے کامیاب فرما جڑے موبائل دی برکت نہ فیل ہو گئے نے اللہ انہاں نوں پھر امتحان دین دی توفیق عطا فرما اللہ جننے منڈے موبائل یوز کر دینے انہاں نوں انہاں ذکر الہی کرن دی توفیق عطا فرما مولا کریم ٹچ موبائل دنیا تو دور لے جاؤ اس ٹچ موبائل نے بڑیاں دا کھانا خراب کر دیتا ہے تے مولا عزتاں محفوظ فرما اللہ جننے بیٹھے نے نیک دلی حاجتاں پوریاں فرما اللہ سونیاں سب دیاں عزتاں نوں اپنی عزتاں سمجھن دی توفیق عطا فرما تے قصور چ جنہاں ظالماں نے بچیاں دی عزت لٹی تے پھر انہاں نوں دفن کر دیتا تے اللہ دنیا تے عبرت دا نشان بنا تے مولا قیامت کی دانا ہے کس انتظار اندر ہے تیری زمین تے اتنے ظلم ہو رہے نے معصوم بچے نے تین ماں دے لال نے کھیڈن گئے نے واپس نہیں آئے پر ظالماں نے عزت لٹ کے زندہ دفن کر دیتا تے میرے سونے ربا انہاں دے ماں باپ روندے چلے نہیں جاندے تے انہاں دیاں خیراں فرما تے مولا کریم سب دیاں خیراں فرما صلی اللہ